لکان عمر بن الخطاب، لکان عمر بن الخطاب، فرمایا میرے تو بعد اگر کوئی نواں نبی جاگتے آنا گندہ لکان عمر بن الخطاب، اللہ پاک عمر نو نبی بنا دیندہ، مگر میرے تو بعد گن کوئی نواں نبی نہیں آنا۔ انج کہہ لیے اللہ اللہ، گر نبوت کا در کھلا گوتا، گر نبوت کا در کھلا گوتا، تاج نبوت اسی کے سر پر گوتا۔ بڑی محبت والا جملہ، گر نبوت کا در کھلا گوتا، قادیانیاں نو پیغام دینا چاہنا، چوڑیاں نو پیغام دینا چاہنا، اللہ اللہ سننا ذرا، بھئی ایماناں نو پیغام دینا چاہنا، جنہاں نے میرے نبی نو چھڑ کے نواں نبی بنا لیا ہے۔ گر نبوت کا در کھلا گوتا، تاج نبوت اسی کے سر پر گوتا، فرمان مصطفیٰ گئے میرے بعد اگر کوئی نبی گوتا تو عمر گوتا۔ فرمایا لو کانا نبی بعدی لکانا عمر بن الخطاب، اگر کوئی جگ اندر میرے تو بعد نبی آنا ہندہ تے کون ہندہ؟ بولو اور یار ایڈی پیاری ہستی اگر نبی نہیں بن سکتی تو آڈا چوڑیاں دا جڑا چوڑا نبی ہے، کانا گاما گنجا لولا لنگڑا بے حیاء جنہوں تسی نبی بنایا ہے کنج نبی ہو سکتا۔ اور میں چند دن پہلا نا سندھ دی علاقے دا نا ایک واقعہ پڑے ہے، اللہ جان دے ایسا وار کر دینے، کئیاں نو چانسا دیندے نے، ہی تیرے پوتنو باہر لے جانے ہیں، کمائی دوانگے، عورت دوانگے، کوٹھیاں گھٹیاں بنگلے دوانگے، تے کئی بیچارے جناب دولت دی خاطر اپنا ایمان خراب کر بیندے نے، تے کئیاں دا عمر ایمان جیسا ہوندے، اندھنے بے حیاوا زبان بند رکھ، مر سکنے ہیں بھوکھناڑ، تنگیاں برداشت کر سکنے ہیں، مگر اپنے نبی دا در چھڑ کے کتے اور جا سکتے